کسی غیر کے خوش کرنے کا ارادہ ہوئے یا کسی غیر کو ڈر دی وجہ تو جے کر کرو چاہ یہ سارے خنزیر کٹھے ہو جان. سارے خنزیر اتنے نہیں جتنے حرام اے غیر دے نام دا ہے. کوئی چھکی لگ رہی پی چھکی ماں آخو نا اللہ فرماتا ماں جو کچھ ہوئے قبرہ تے اچھار دا کپڑا ہے ماں اہلا جہڑی چیز دا نام بھی غیر واسطے پکاریا جاوے اے سانک حضرت دے نام دی اے کنڈے جعفر صادق دے نام دے اے سانکا بی بی فاطمہ دے نام دیاں ذرا گھٹ بویا ہے. اللہ پاک فرماندا ہے سیرت میرے محمد دی ماں اہلا لغیر اللہ بی مردے مر جاؤ بندیو سارے خنزیر اکٹھے ہوں اتنے او حرام نہیں جتنے اے حرام ہے. کیوں او حرام میں آپ کیتا ہے او تواڈی وجہ تو کیتا ہے کہ جیڑا ماں اہلا ہے میں حرام میں کیتا ہے تے مشرک دی ضد وچ کیتا ہے. توجہ او میں تائی حرام کیتے کہ تساں میرے سامنے آئے کہ تہاڈا خون خراب نہ ہو جاوے تے اے انہاں دی ضد وچ کیتا جڑے میں جیندے نو چھڈ کے مویا دیاں قبراں تے ون کے انہاں دی ضد وچ کیتا ہے. میری توحید دی غیرت نے تقاضا کیتا ہے کہ جڑی چیز نو رج رج کے کھاویں میں سور تو بھی زیادہ حرام چکراں تاکہ میرے منن والے بندیاں دے ڈھڈ وچ انہاں چوں ایک